عرض کی دلا جپالا میرنا کیوں ناراض ہو رہے ہوں؟ فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی۔ عرض کی دلا جپالا میں نہیں قدر کی تھی، میں سواری تے بہ کے بھی دعا نہیں کی تھی، میں سواری تے اتر کے سامنے رکھ گئی، سجدے چ رہ کے اللہ دی بارگاہ جرد کی تھی۔ اللہ میرے مرشد کامل دی قمیض ہے، اے دے واسطہ دے کے عرض کرنا فتح دے دے، اللہ فتح بھی دے دیتی ہے۔ فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی، فرمایا قمیض میری دا واسطہ پاکے صرف 100 مناتا مندر اپن گیائی۔ فرمایا کدے عرض کردہ یا اللہ میری مرشدی قمیض دے صدقے انہاں سارے کافروں ایمان دے دے۔ فرمایا بھائی ایمان ایک بھی نہیں سی جانا، سارے محمد دا کلمہ پڑھ لینا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت دی حمد و ثناء بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب۔ اس آیت مبارکہ دے رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا، فرمایا اے ایمان والو اتقوا اللہ، تقوی اختیار کرو، متقی بن جاؤ، پرہیزگار ہو جاؤ، وکونوا مع الصادقین، اور سچیاں دے نال ہو جاؤ۔ اس آیت مبارکہ دے مختصر الفاظ دے اندر رب تعالیٰ نے دین اسلام دی بہت بڑی ایک حکمت نو بیان فرما دیتا۔ ایمان والے نو مخاطب کیتا کہ اے ایمان والو، ایمان دے بعد بھی کوئی چیز ہے جڑی ضروری ہے، فرمایا اتقوا اللہ، تقوی اختیار کرو، متقی بنو، پرہیزگار بنو۔
اللہ چاہتا ہے کہ ہر ایمان والا ہر کلمہ پڑھنے والا متقی بنے پرہیزگار بھی ہوئے اللہ نے قرآن مجید چ ولیاں دی جڑی نشانی عطا فرمائی وہ نشانی بھی یہ فرمایا الذین آمنوا وکانوا یتقون فرمایا ولی ایمان والا بھی ہوندا ہے تے متقی تے پرہیزگار بھی ہوندا ہے اللہ چاہتا ہے کہ او دا ہر بندہ او دا ہر ایمان رکھن والا پرہیزگار بھی ہوئے متقی بھی بنے اللہ کو ڈرن والا بھی ہوئے یہ تقوی کے میں مل دائی فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون فرمایا تسی میری عبادت کرو میں تو ہنو متقی بنا دے مانگا صوفیاء نے فرمایا کہ تقوی کیے اہل علم نے ارشاد فرمایا اہل تصوف نے ارشاد فرمایا کہ جھاڑیاں والا رستہ ہوئے کنڈیاں والا رستہ ہوئے اور اس جھاڑیاں والے رستے بچو اپنے کپڑے بچا کے گزر جانا انہوں تقوی کہندے یعنی گناہ دے رستے تو اپنے آپ نو بچا کے گزر جانا انہوں تقوی انہوں متقی انہوں پرہیزگار انسان کہندے اور میں نے بڑی پسند ہو تعریف تقوی دی کہ بزرگ ارشاد فرماندے نے تقوی اس چیز دا نام ہے کہ جتھے تینوں اللہ نے حکم فرمایا ہے رب تیرے والکرم دی جدوں نکاح کرے تو اوتھا ہی نظری آمیں تے جتھو رب نے تینوں منع کیتا ہے اوتھے رب تینوں کدے ویکھے نا ان تقوی کیا جاندے اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ فرمایا اے ایمان والو متقی بن جاؤ جتھے رب تہانوں دیکھنا چاہتا ہے تسی ہر وقت اوتھے نظری آؤ اور جتھے رب تہانوں نہیں دیکھنا چاہتا اوتھے ہرگز بھی کدے نظر نہ آؤ اگلا جملہ اللہ نے ارشاد فرمایا وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ فرمایا سچیاں دے نال ہو جاؤ ایمان بھی آ گیا عبادت دے بعد اللہ نے تقوی بھی عطا کر دیتا متقی بھی بن گئے پرہیزگار بھی ہو گئے ایمان دے بعد عبادت تے عبادت دے بعد تقوی مگر اللہ پھر بھی فرما رہا کہ تیرا ایمان بھی لٹیا جا سکتا ہے تیری عبادت بھی لٹی جا سکتی ہے ضائع ہو سکتی ہے تے تیرا تقوی بھی ضائع ہو سکتا ہے جے اس ایمان تے تقوی تے عبادت نو بچانا ہے وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ کسے سچے دے نال ہو جاؤ سچے دے آج دے میرا موضوع ہے نسبت پاکان دی نسبت کتنی ضروری ہے اللہ والے دی نسبت کتنی ضروری ہے اللہ کیوں فرما رہے کسے سچے دے نال ہو جاؤ قرآن مجید فرقان حمید اندر بھی اللہ نے کئی ایسے مواقع آئے کہ جتھے اللہ نے نسبت دا ذکر فرمایا کہ فلان دی نسبت فلانل ہو گئی وہ دا مرتبہ بد گیا گرامی قدر حضرات عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بابا جی دا بڑا مٹھا جا ترجمہ فرمایا لے چلا میاں صاحب دے دربار تے بھائی تھوڑا جا اچھا بولیا جی سبحان اللہ میں 2 دن دا لگاتار سفر کر کے آیا 2 دن لگاتار سفر اچھ رہا تھوڑی دیر پہلے میں واپس آیا اور میری پوری ٹیم ڈرائیور تو لے کے بڑھ صاحب بھی کوئی نہیں یعنی میری پوری ٹیم اٹھن جوگی نہیں جنہوں پنجابی چکن دیں تو میں پھر بھی سفر کر کے تھی اس لئے آیا کہ وہ بابے نے آکھیا سی اٹھ فریدہ سوتیا تے خلقت ویکھن جا مت کوئی مل جائے بخشیا تو ہی بخشیا جا تے میں آکھیا حضور دے پرونے آئے نے میں ویکھ کے آواں مت کوئی مل جائے بخشیا تے تم ہی بخشیا جا تھکاوٹ اتنی جگراتا اتنا کہ حد مک گئی میں بہت طویل سفر کر کے آیا 2 دن دا تو جسم وچ اتنی طاقت نہیں کہ بول بھی سکا پوری ٹیم میں عرض کیتا کہ میری چھٹی تھی اس ویلے کوئی بھی نظر نہیں مینوں آ رہا کیونکہ وہ سارے پتہ نہیں کتنے نے اس ویلے مگر میں حاضر ہویا تہاڈی سبحان اللہ سنن کے میری تھکاوٹ اتر جاوے تھوڑا ہور اونچا بولیا جے سبحان اللہ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے فضل تیرے نل لوہے تر دے
संग फटियां दे रल के कुत्ते जन्नत जान मुहम्मद ते चंगियां दे नल रल के। वेख निस्बत कितनी जरूरी है। इतना जा लोहा, इतना बिल्कुल लोहा, छोटा जा खेल अगर दरिया दे पानी च सटीए ते ओ डुब जांदा है। ते आ जेड़ा बहरी जहाज होंदा ओदे विच किन्ने 100 टन लोहा लग्या होंदा है। आप भी तैरदा है ते लोगां नूं भी किनारे लांदा है। पर कदों जदों लोहा किसे फट्टे दे नाल लगदा है, कश्ती विच लोहा होंदा है पर लग्या फट्टे दे नाल होंदा है ते फट्टा कहंदा उंज तू डुब जाना सी पर मेरे नाल आ मैं तैनूं भी तार देवांगा ते अगों तू भी पिया तारी। मियाँ साहब रहमतुल्लाह अलैह इसे नूं मिसाल बना लिया ते आपने अल्लाह दे वलियां दी मिसाल दी ते मियाँ साहब रहमतुल्लाह अलैह फरमाते ने फजल तेरे नाल एडी ढिली सुभान अल्लाह दा ते मैं गा की नहीं आ या ते दसो मेरा सौदा सोचा नहीं ते जे है तो रोंद ना मारो ते ऊंचा बोलो सुभान अल्लाह। आर फिखड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने फजल तेरे नल लोहे तर दे संग फटियां दे लग के कुत्ते जन्नत जान मुहम्मद ते संग चंगियां के। ओ कोई अल्लाह वाले बैठे मुरीदां दे विच ते बाहरों कोई फेरी लगाने वाला गुजरिया ते उन्हें आख्या संग तरे लै लो, संग तरे लै लो, संग तरे लै लो। बाबा जी चीख मार के बेहोश हो गए। होश आया तो मुरीदा अर्ज की बाबा जी की होया? फरमाया ओनू फेरी वाले नू बुला के ले आओ। मुरीद ढूंढ के ले आए थे। आपने फरमाया एक बारी फिर जुमला कह, उन्हें फिर आख्या संग तरे ले लो। बाबा जी चीख मार के फिर बेहोश हो गए। उठे ते आख्या एक बारी फिर बोली। उन्हें आख्या जी मैं कहना संग तरे ले लो, माल्टे ले लो, मैं माल्टे पे बेचना संग तरे। फरमाया गल ते सच्ची करना, संग तरे ले लो, जेड़े संग लग जाते ने ओ तर जाते ने, जेड़े संग लग जाते ओ तर जाते ने। गिरामी कदर हजरात, संग तरे जेड़े किसी दे संग लग जान ओ तर जाते ने। आसान करके अर्ज करा, एक दोधी दोधी च पानी पा ले, तुहाडी गल नहीं कीती, तुसी ते चंगे लोग हो। हाँ तुसी ते बहुत अच्छे लोग, तुसां ते काम कदे कीते ने। अगे वैसे भी बाबा जी दुध विच पानी पांदे सन। हाँ हुण पानी च थोड़ा जिहा दुध पा लैंदे ने। पर मैं समझावन वास्ते अर्ज कर रहा, दुध विच पानी पा लवे। पर जदों दुध विच पानी पा के दोधी बाजार विच जांदे ने ते जेड़े मुल दुध दे लगदे ने उसे मुल ते पानी विक जांदे है ना। पता लग्या पानी जदों पिया ना दुध दे विच ते पानी भी दुध बन गया। ते दुध ने आख्या मैं वे किड्डा करीम जेड़ा मुल मेरा लगेगा ओ तेरा लगेगा। संग तरे लै लो भाई, संग तरे लै लो। मौलाना रूम रहमतुल्लाह अलैह दी मिसाल इंज फरमाई। आ फरमाते ने जदों अग दे विच लोहा रखिया जावे ना ते लोहा सुरख हो जाए, उंज लोहा नहीं साड़दा। पर जदों अग दे विच रह के लोहे दे विच अग दी तसीर आ जाए ना, जेड़ा काम फिर अग कर दी है ओ ही लोहा कर दे। आ वेख निस्बत दा असर, आ वेख निस्बत दा असर। जदों अग विच लोहा आवे ते ओ भी फिर अग वाला काम कर दे। अग भी साड़ दी है ते ओ भी साड़ दे। बस इंजी जदों बंदा लग जाए ना अल्लाह वाले दे नाल, हो रौला बोलो बाहर आवाज नहीं जानी चाहिए।
میں اور مثال سادی دے کے عرض کرنا آج ساڑی مسجد بنی مدرسہ لسانیہ انوار القرآن اور میں سامنے دے کے آیا کہ مدرسے دے ساڑی انتظامیہ نے دیوار ڈھا دی تھی نمی بنا گئے اس سائٹ سے واش روم ہے میں بچپن تو لے کے جوانی تو ان بڑے پہ دی حادہ وال ٹور پہ آتے میں ایک مدرسے چریا ساری زندگی تھی گزری پڑے بھی تھے جدو یہ مسجد بنی تے جدو اٹھا آئیاں تے ایک کوئی پٹھے تو اٹھا آئیاں کوئی اٹھ لگی مسجد کوئی لگی سہنے تے کوئی لگی او واش روم تے باتھ روم ایٹ بھی اسے مٹی دی بڑی بنن والا پٹھا بھی ایک لگان والا کاریگر بھی ایک پیسے بھی ایک جیسے پر جدو نسبت بدلی نا ایک ایٹ لگی واش روم میں چتے ایک لگی مسجد فرشتے ایتھے جتی پا کے نہیں آ سکتے اتھے لا کے نہیں جا سکتے کیونکہ نسبت نے اوقات بدل دیتی ایتھے جنہیں آنے جتی اتار کے آنے اتھے جنہیں جانے جتی پاک کے جانے پتہ چلے آپ پاکاں دی نسبت انسان پاک کر دیں بس اینجی انسان دی قیمت بدل جاندی وجود تیرا تے میرا بھی اسے مٹی دا بنیا تے ولیاں دا بھی اسے مٹی دا بنیا مائی بڑیری آگی بابا فرید الدین گنج شکر کل تے کہنے لگی بابا صبح میری بیٹی دی شادی ہے تے کچھ عطا کرو فرما بی بی او مٹی دا ڈھیلا لے کے آ مائی مٹی دا ڈھیلا لے کے آئی تے بابے فرید نے ڈھیلا رکھا تلی تے فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ پھونک لگائی نا تے آپ نے مٹی دا ڈھیلا مائی نے پکڑایا بابے دے ہاتھاں وچ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا مائی جدو گھر گئی نا تے مائی مٹی دا ڈھیر لگا کے ساری رات کلمہ پڑھ دی رہی تے مائی پھوکا لگان دی رہی سویرے اٹھ کے بیٹھا تے مٹی رہی آکے کہنے لگی بے بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے دا پڑھیا تو کلمہ پڑھ کے پھوک ماری تے مٹی سونا بڑھ گئی نہ ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریاں میری بار تے نہیں مٹی سونا بنی بابا فرید فرمان لگے بی بی یہ مٹی دا سونا بناونا ہوئے تے زبان بھی تے فرید دی چاہی دیئے نا نالے فرمایا اسی ولی کو مٹیاں سونے بنا نہیں آئے فرمایا میں پھوک مار کے مٹی نو سونا بنا کے دسیا بندے جے میں اس مٹی نو سونا بنا سکنا تے تیرا وجود بھی اسے مٹی دا بنیا ہویا کسے ولی دے قربے چ میاں صاحب رحمت اللہ علیہ نے ایدہ بھی رنگ پیش فرمایا لے چلا میاں صاحب دے پھر دربار تھے سنی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی گل میں جب ولیاں دی شروع کی تھی بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ جیڑا ہاتھ نہیں چکدہ نال دا بیلی پھڑ کے چک کے اونچا بولے سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے دودھ وجود تیرے بچ شیری روغن دار سمانی مرشد جاگے کرم دی لاوے تا دودھ جمے دودھ پانی اے مرشد جاگے کرم دی لاوے دیتا جمے دودھ پانی پھولنو لگ کے جڑی ہوا آوے اس ہوا چو خوشبو آندی ہے
بھائی ہوا چو خوشبو نہیں آندی پر جڑی باغ چو گزر کے آوے اور جدرو جاندی یہ خوشبوان پھیلان دی جاندی ہے پتہ لگیا نسبت دا کوئی تے اثر ہوندہ ہے بھائی کوئی تے نسبت دا اثر ہوندہ ہے نا اور آسان کر دے با فروٹ خریدن جائیے نا تے دکانداران دی عادت ہوندی ہے اتے چنگا فروٹ لاندے نے تے تھلے مندہ پر جدو بندہ کریٹ خریدتا نا فروٹ دا تو او ویک کے اوپر والا سیب اوپر والا فروٹ تے چنگا فروٹ ویک کے ریٹ لگا دے پر چنگیاں نہ لگ کے مندے بھی اسے پائی ویک جان دے چنگیاں نہ لگ کے مندے بھی اسے پائی ویک جان دے بس اینجی غریب یقین جانے آجے او میں حدیث سناما تاکہ میری بات مزید پختہ ہو جائے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دیگر مہمان آئے تے آپ نے کھانا رکھیا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے کھانا کھا کے جدو آپ نے مہمان چلے نا تے آپ نے دسترخوان کٹھا کر کے تندور چسٹ دیتا انہاں مہمانہ عرض کی تھی حضور ایڈی بھی کی فضول خرچی ہوئی اگر دسترخوان دھون والا ہے تو انہوں دھو لو انہوں تندور کیوں سٹے فرما تھوڑی دیر ٹھہر جاؤ نوکرانی نے فرمایا جا تندور دسترخوان نکال کے لیا انہیں ہاتھ ڈالیا دسترخوان بار کٹ کے جدو کھولیا تو سڑیا نہیں صاف ہو گیا انہاں مہمانہ عرض کی تھی حضور آ کی گل ہوئی آپ نے فرمایا ایک دن حضور بھی مہمان بن کے آئی دسترخوان تے میں کھانا چنیا تے نبی پاک کھانا کھا کے نا تے اس دسترخوان دے نال اس طرح کر کے نا اپنا دہن مبارک تے اپنے ید اللہ والے ہاتھاں دیا انگلیاں مبارک صاف کی تیاں فرماتے نے جس دن دا اس کپڑے نو رسول اللہ دے ہاتھ مبارک لگے نا انہوں میں کدے دھویا نہیں جدو دھون والا ہوئے تے میں انہوں تندور جو سٹ دینا تے آکے انہوں ساڑ دی نہیں انہوں صاف کر کے دے دیں دیئے میری ملت نوجوانوں نہ نوکرانی نو پوچھیا تو ہاتھ ڈال کے کڑے آئے تے تینوں ڈر نہیں لگا کہ میں سڑ جانا ہے کہندی میں اللہ دے ولی دے گھر پہ ہی باس نہیں ہاں منو ایک دے آپ آکھے نا تے میں آپ آگے چھال مار دے آپ نے فرمایا اے آگ میرے اس دسترخوان جلاندی نہیں انہوں صاف کر دے دیئے آج جڑا قیامت میں نبی پاک دی امت گناہگار نو رب نے دوزخ چ سٹنا نا ساڑن واسطے نہیں ایویں صاف صوف کر کے ہمیں صاف صف کر کے جنت بھیج دینا ہے گرامی قدر حضرات پتہ چلیا کہ جدی نسبت نیک ہو جائے نسبت چگی ہو جائے ایک اور گل سنا دے ماں مٹھی جائے اسی بول دے نہیں سبحان اللہ میں کیمیں سنا حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ لکھ دے کہ حضور علیہ السلام دا دوپہر ویلے دل کیتا میں بیٹی نو مل کے آما سیدہ زہرا پاک سید العالمین صلی اللہ علیہ وسلم دوپہر دے ویلے بیٹی دے گھر آئے تے بیٹی تندور چ روٹیاں پہ لگاوے سید کائنات دے چہرے انور دے پسینے دے قطرات وے کہ نبی پاک نو شفقت پدری تو برداشت نہ ہویا فرمایا بیٹی تو منو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینو روٹیاں پکا کے دے چند روٹیاں میرے نبی نے تندور چ لگائیاں تے اپنے حجرے پاک جاگے تھوڑی دیر گزری سیدہ زہرا پاک بھی نبی پاک دے بیڑے آ گئیوں اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے نہ لگایا فرمایا بیٹی زہرا خیر کیوں پریشان ہے عرض کی تھی بابا جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جیڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں فرمایا بیٹی زہرا ایتے دنیا دیا گئے کدے دوزخ دی اگ بھی آ جائے اے روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے فرمایا ہاتھ محمد دے لگ گئے ایک اور سنا دے ماں بھائی ادھے ہوتے الحمدللہ مفصل گفتگو کریے کئی گھنٹے درکار ہے فتح مکہ دا دہاڑا تے میرے نبی جدو کعبے چ داخل ہوئے 360 وقت کعبے دے اندر چھڑی میرے نبی نے پکڑی تے اے
اس طرح کر کے میرے نبی بت والے اشارہ کر کے فرماتے ہیں جاء الحق وزاحق الباطل ان الباطل کان زہوقا۔ میرے نبی فرماتے ہیں حق آ گیا تے باطل مٹ گیا تے بے شک باطل مٹن واسطے سے نوجوانوں میرے آقا انج کر کے بت والے اشارہ کر دینے، مار دے نہیں، بس اشارہ کر دینے تے بت زمین تے ڈگ کے دو ٹکڑے ہو جاندے۔ حضرت علامہ شاہ کے محقق فرماتے ہیں نبی پاک مار دے کیوں نہیں؟ پڑھا قرآن آپ فرماتے ہیں اللہ نے فرمایا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم۔ اللہ نے فرمایا کملی والے آقا پھر جڑے بتا دیا پوجا کر دینے، اللہ نے فرمایا کافر بھی دوزخ جاؤن گئے، انہاں دے بت دے پتھر بھی دوزخ جاؤن گئے۔ اللہ نے فرمایا کملی والے انہاں بتاں نوں میں دوزخ سٹنا ہے، کسے بت نوں چھڑی نہ لگا دے مینوں انہاں نوں بھی جنت دینی پے جانے۔ پتہ لگیا جے نبی دا ہاتھ بت نوں لگ جائے تے اللہ فرماتا میں بت نوں بھی جنت دے دیواں، کیونکہ ہاتھ نبی دا ہاتھ لگ جائے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ اس ساری بات نو نا دو شعرہ دے اندر 4 مصریاں دے اندر آپ نے بڑا سونا کر کے سمجھایا۔ بڑا تقریر کرن دا مقصد ہے نہیں کہ تسی لذت لے کے جاؤ، تقریر کرن دا مقصد ہے کہ جنہیں اجے تک کسی اللہ والے دے ہاتھ نہیں نہ دیتے انہوں اس چیز دی اہمیت واضح ہو جائے کہ کتنا ضروری ہے، کتنا ضروری ہے پاکہ دے نال لگنا، کتنا ضروری ہے ضرورت مرشد بیعت دی ضرورت کر رہے ہیں، مرشد دی ضرورت کیوں ہے اور کتنی ہے قرآن تے حدیث تو واضح کر رہے ہیں۔ تے جے ایڈا ہی بیعت ضروری نہ ہو دی تے صحابہ کیوں نبی دے ہاتھ رکھ کے بیعت کر دے؟ نبی پاک دے وصال پاک تو بعد کیوں صحابہ حضرت ابو بکر صدیق دے ہاتھ بیعت کر دے؟ صدیق اکبر دے وصال دے بعد صحابہ کیوں حضرت عمر فاروق دے پھر ہاتھ بیعت کی تھی؟ عمر فاروق دے بعد عثمان غنی دے بعد مولا علی دے ہاتھ دے کیوں بیعت کی تھی؟ پتہ لگیا ضروری ہے اے بیعت ضروری ہے۔ سلام دے اندر ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ پتہ لگیا کہ رسول عربی دا دین سکھا رہا بیعت ضروری ہے، بیعت ضروری ہے۔ عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں برے بندے دی صحبت یاروں جی میں دکان لوہاراں کپڑے پاویں کنج بئیے تے چنگاں پین ہزاراں۔ میاں صاحب فرما دینے چنگے بندے دی صحبت یاروں جویں دکان اتاراں سودا پاویں خرید نہ کریے تے ہلے اون ہزارا۔ فرماتے ہیں برے بندے دی صحبت یارو جویں دکان لوہاراں کپڑے پاویں کنج بئیے چنگاں پہن ہزاراں۔ لوہار دی دکان تے بندہ بیٹھ جائے جنہ مرضی کپڑے سمیٹ کے رکھے کوئی نہ کوئی چنگیاڑی تے پہ ہی جاندی ہے۔ تے فرماتے نے چنگے بندے دی صحبت یارو جویں دکان اتاراں سودا پاویں خرید نہ کریے ہلے اون ہزاراں۔ تے فرماتے نے اتر والی دکان تے ٹر جائیے تے اتر نہ بھی خریدیے خوشبو تے آئی جاندی ہے۔ آپ فرماتے نے بس چنگے بندے دی صحبت یارو جویں دکان اتاراں سودا پاویں خرید نہ کریے تے ہلے اون ہزاراں۔ میری ملت دے نوجوانوں جے ولیاں نہ اللہ کے کتا جنت جا سکتا ہے تے میں تے تسی کی میں رک سکنے پھر؟ اللہ حضرت فاضل بریلوی فرماتے ہیں اصحاب تسی بڑی باری سن چکے واقعہ، میں واقعہ نہیں سنانا، میں مقصد دی گل کرنا۔ اللہ حضرت فرماتے ہیں کہ کتا جنت جاوے گا کیویں؟ حضرت موسیٰ علیہ السلام دے دور چک بہت بڑا عابد زاہد بہت بڑا اللہ دا قرب والا
قرآن مجید اللہ نے دا ذکر فرما دا نام سی بلم بن باورا ادھکل اسم اعظم سی اسم اعظم پڑھ کے جڑی دعا کردہ اللہ قبول فرما لے حضرت موسیٰ کلیم علیہ السلام جدوں قوم عمالقہ نہ جنگ کرنے واسطے بنی اسرائیل نو لے کے ٹورے تے قوم عمالقہ دے افراد بلم بن باورا کو لاگے کہنے لگے تو اللہ دا بڑا قریبی ہیں ولی ہیں مستجاب الدعوات ہیں جیڑی دعا کریں قبول ہوں دی انہیں اکھا جی تے قوم عمالقہ کہنے لگے کہ ساڑھے تے حضرت موسیٰ حملہ کرنے لگے بڑے غصے تے جلال والے نے تو انج کر کے حضرت موسیٰ علیہ بد دعا کر بلم بن باورا نے آکھیا تو اڈی عقل ماری گئی میں نبی واسطے بد دعا کرا میرے اپنے پلے کی رہ جانا نہ دین رہنا تے نہ دنیا رہنی انہوں نے بڑی منت سماجت کی تھی بلم بن باورا منیا نا آخر انہوں نے دولت پیش کی تھی او دی بیوی نو ورگلا لیا بیوی نے سفارش کی تھی انہیں آکھیا چلو پھر انج کرنا میں پہلے استخارہ کرانگا استخارہ کیتا تھی انہیں آکھیا میں استخارے چ منع کیتا گیا کہ نبی واسطے بد دعا نہ کری نہیں تے بیڑا گرگ ہو جاسی پھر بھی دولت دا لالچ تے عورت دا لالچ بلم بن باورا جڑا اللہ دا اتنا قریب ہے کہ او دے کل اسم اعظم ہے انہیں آخر اللہ دے نبی دے واسطے بد دعا کرن دی حامی بھر لے پہاڑ دی چوٹی تے کھلو کے جدوں نے انج کر کے ہاتھ چکے نا میری ملت نوجوانوں تے او بد دعا حضرت موسیٰ واسطے کر دے پر او دے لبا جو نکل دی قوم عمالقہ واسطے میں قوم عمالقہ نے آکھا بدبختہ پیسے بھی ساڑھے کو لینی تے بد دعا بھی ساڑھے لی کری جانا ہے بلم بن باورا نے آکھیا کہ میں موسیٰ واسطے بد دعا کرنا مگر میں کی کرا میں مجبورا میرے لبا جو نکل دی تو ہاڑے واسطے بھی آخر بلم بن باورا نے اللہ نے لانتی قرار دے دیتا وہ دی شکل بھی بدل گئی اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں کہ اللہ دا بڑا قریبی سی قیامت دا دن جدو آوے گا نا بلم بن باورا دی شکل اصحاب کاف دے کتے نو دیتی جاوے گی تے اصحاب کاف دے کتے دی شکل بلم بن باورا نو دیتی جاوے گی وہ کتا بن کے دوزخ چ جاوے گا وہ کتا بندہ بن کے جنت چ جاوے گا کیونکہ لڑ جو ولیاں دے لگ گیا اور سنگ جو ولیاں دے لگ گیا آئے نسبت دا کمال نہیں تے قرآن پڑھ کے ویکھ لو جدو نسبت ہو گئی نا حضرت یوسف علیہ السلام دے جسم نال اس قمیص دی او کپڑے دی حضرت یعقوب علیہ السلام واب یدت عیناہ من الحزن جدو پتر دے غام میں رو رو کے اکھاں نبینیاں ہویاں تے 40 سال بعد ویر ملے تے آکھیا ابو دا کی حال ہے آکھیا ابو تے تیرے غام میں رو رو کے نبینے ہو گئے اللہ دے نبی نے اپنے جسم دی قمیض مبارک اتاری نالے فرما اذهبوا بقمیصی هذا فألقوه على وجه أبي يأتي بصيرا فرمایا میری قمیض لے جاؤ تے جا کے ابا جی دے اکھتے رکھ دیو اچھا حضرت یوسف علیہ السلام کوئی اور چیز بھیج دیں دے قمیض ہی کیوں بھیجی بھائی سوچن والی گل ہے کوئی اور چیز بھیج لیں دے قمیض ہی کیوں اصل 40 سال پہلے جدو بھائی کھوچ سٹ کے آئے سا نا تے حضرت یوسف دی قمیض بچپن چو اتار کے تے انہوں خون لگا کے نا بکری دا تے کہنے لگے ویکھو ابا جی یوسف نو بیڑیا کھا گئے تے پتر دی قمیض لے کے یعقوب نے انج کر کے اکھ تے رکھی تے پتر دے غم میں چروئے اکھاں نبیڑیاں ہو گئی اکھا میری قمیض ہی لے جاؤ قمیض وے کے نبینے ہوئے سن قمیض وے کے بینا ہو جان گے نبی نے بھی قمیض نل ہوئے تے بینا بھی قمیض نل ہو مر گئے اس واسطے اللہ دے نبی نے اپنی قمیض بھیجی لکھاں قمیضاں کروڑاں قمیضاں نے کسے دی قمیض ہے کمال کہ جسم نہ لگے تے اکھاں دی بینائی واپس آ جائے پر جدو لگی نا قمیض نبی دے نال ویکھنا نسبت دا کمال اور کپڑا لگیا نبی دے وجود نال اور صرف نبی نہیں اے نہ سمجھیا جے کہ ہورے نبیاں چ یہ کمال ہے نبیاں دے منن والے نبی اللہ کمال دیتے نے بڑا مشہور واقعہ محمود غزنوی بادشاہ نے جدو سومنات دا مندر فتح کرنا سی بڑے حملے کیتے سارے راجے تے مہاراجے کٹھے ہو گئے محمود غزنوی دے مقابلے تے محمود غزنوی جدو ویکھا کہ سومنات دا مندر فتح نہیں ہو رہا تے ساڑھے سلسلہ علیہ نقش بندیہ دے
عظیم پیشوا حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ، او ابو الحسن خرقانی ہیں کہ حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ دی ولادت 40 سال پہلے خرقان چو گزرے تے آپ نے اس طرح کر کے لمبا سانس لیا تے لمبا سانس لے کے مریدن فرما دینے ایتھوں میں ولی دی خوشبو پہ آندی ہے۔ عرض کی تھی حضور کون ہے؟ فرماتا نہ ابو الحسن خرقانی ہوئے گا، آؤ دی شکل صورت ہوئے گی، اللہ دا بڑا مقرب ولی ہوئے گا، انہیں ہاتھ دیتے لکھاں لوگ مسلمان ہو بن گئے۔ عرض کی تھی حضور کدوں آوے گا؟ فرمایا ساڑھے بعد پیدا ہوئے گا۔ حضرت خواجہ با یزید دی دعا نہ پیدا ہوئے تھے، 40 سال بعد حضرت خواجہ ابو الحسن خرقانی پیدا ہوئے۔ آپ جدو جاندے سانا پھر حضرت خواجہ با یزید دی خبر دے ہوتے تھے، آپ نے انج کر کے مراقبہ کرنا۔ جدو آپ دے وصال دا ویلا آیا تے فرمایا میری قبر 3 گز نیویں کھودیا جائے۔ عرض کی تھی حضور شریعت دا تے حکم ہی نہیں، 3 گز قبر کھودنا۔ آپ نے فرمایا میرے خرقان دے نالوں با یزید بستامی دا شہر بستام 3 گز نیواں ہے۔ فرمایا میری قبر میرے بابے دے شہر تو نیویں بنایا جے کہ تیرے میرے مرشد دی بے ادبی نہ ہو جائے، میرا مزار میرے مرشد دے مزار تو اچھا نہ ہو جائے۔ او حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ جڑے شیر تے سواری فرماندے سن۔ حضرت محمود غزنوی رحمت اللہ علیہ گئے حضرت خواجہ ابو الحسن خرقانی کو تے عرض کی تھی میں سومنات دا مندر فتح کرنا ہے۔ آپ نے بھی اپنی قمیض دیتی، فرما جا محمود غزنوی جدو میری قمیض دا واسطہ پا کے دعا کرے گا، جڑی دعا کرے گا اللہ قبول کرے گا۔ نوجوانوں جدو سومنات مندر دے فتح دا ویلا ہے تے بادشاہ نے ویکھیا کوئی صورت نہیں، انہیں قمیض سامنے رکھی، اونٹ تو گھوڑے تو اتر کے تے سجدہ کر کے تے عرض کی تھی یا اللہ آ میرے مرشد دی قمیض ہے۔ حضرت خواجہ ابو الحسن خرقانی دی قمیض دا صدقہ میں نے فتح عطا فرما، اللہ فتح دے دیتی۔ محمود غزنوی جدو گیا نا خرقان تے جا کے بابا جی دے قدم پکڑ کے تے عرض کی تھی حضور تو آڑی قمیض دا واسطہ دیتا، اللہ فتح دے دیتی، مبارک ہوئے۔ آپ نے رخ انور ادھر کر لیا، محمود ادھر آکے عرض کی تھی حضور اللہ فتح دیتی مبارک، آپ نے رخ انور ادھر کر لیا، ناراضگی دا اظہار۔ عرض کی تھی لاجہ پالا میرنا کیوں ناراض ہو رہے ہوں؟ فرما محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی۔ عرض کی تھی لاجہ پالا میں نہیں قدر کی تھی، میں سواری تے بہ کے بھی دعا نہیں کی تھی، میں سواری تے اتر کے سامنے رکھ گئی، سجدے چ رہ کے اللہ دی بارگاہ عرض کی تھی اللہ میرے مرشد کامل دی قمیض ہے، اے دے واسطہ دے کے عرض کرنا فتح دے دے، اللہ فتح بھی دے دیتی ہے۔ فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی، فرمایا قمیض میری دا واسطہ پاکے صرف سومنات مندر اپنی آئی۔ فرمایا کدے عرض کردہ یا اللہ میری مرشد دی قمیض دے صدقے انہاں سارے کافروں ایمان دے دے۔ فرمایا بھائی ایمان ایک بھی نہیں سی جانا، سارے محمد دا کلمہ پڑھ لینا۔ فرمایا میری قمیض دے صدقے دی چھوٹی چیز مانگی۔ بنی اسرائیل کو صندوق سی میں اکثر سنانا تے صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ آج صندوق دا صدقہ فتح دے دے، اللہ فتح دے دے، کہنے پتر دے دے، اللہ پتر دے دے، کہنے بارش دے دے، اللہ بارش دے دے۔ اللہ نے فرمایا ان آیت ملکہ ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ و آل ہارون تحملہ الملائکہ ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین۔ کیوں فرمایا؟ کیوں فرمایا؟ مفسرین فرماتے ہیں صندوق کے حضرت موسیٰ دیاں جتیاں سن، او دے حضرت ہارون علیہ السلام دا امامہ شریف سی تے منو سلوہ دے ٹکڑے سن۔ اس صندوق نو سامنے رکھ کے جڑی دعا مانگ دینے اللہ قبول کر دے۔ یار سچی دس جدے ویچ موسیٰ دیاں جتیاں ہون اس صندوق دے صدقے تے دعاواں قبول ہون تے جیڑی قبر چ موسیٰ ہوئے، بولو سبحان اللہ۔ بھائی جیڑے صندوق چ ولی دا تے نبی دا تبرک ہوئے اس صندوق دے صدقے تے دعاواں قبول ہون تے آ جیڑی قبر چ ولی آپ لیٹیا ہوئے، لوگ کہندے نے قبراں چ کی
ہاں اللہ دے ولیاں دے مزارات اسی کوئی ایویں نہیں چلے جاتے بھائی جتھے اللہ دا ولی لیٹے آئی اللہ دے ولیاں دی قدم لگے تے اللہ نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ فرمایا او جگہ میری نشانی بن گئی، او پہاڑیاں میری نشانی ہو گیا. کیوں؟ اللہ دی ولیاں دے قدم لگے تے قدم لگ جان تے پہاڑ نشانی بن جائے تے جڑی قبر وچ ولیاں آپ لیٹی او نہیں رب دی نشانی. پتہ لگیا وہ خبراں بھی اللہ دیا نشانیاں نے، وہ جگہ وہ مقامات اللہ دی نشانی بن گئے جتھوں ولی گزر گئے، اللہ دے پاک لوگ گزر گئے. نسبت دا کمال ہے. میری ملت دے نوجوانوں انشاءاللہ پھر کدے وقت ملیا تے اس موضوع تے لمبی چوڑی گفتگو کریں گے. ان وقت ختم ہو گیا. اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے. آمین.